اللہ دی عدالت وچ وطن والوں دے نقاد تے نہیں ویسن
مقتول ویسے نا، ظالم ویسے نا، تے مظلوم ویسے نا. مولا علی علیہ السلام اللہ دی عدالت دے سیدادا اونچی آواز نال روسے نا. مولا علی علیہ السلام کوکا مار کے روسے نا. اہل محشر حیران ہو سن علی جیسا بہادر اج اللہ دی عدالت دے اونچی آواز نال کیوں پیرا ہوندا جڑا بندہ ذہن حاضر رکھی بیٹھے ٹھیک ہے تو تھکا بیٹھا ہے تیری عبادت دا ضامن اللہ دی عدالت وچ علی جیسی ہستی کیوں پئی روندی ہے جلے لوگ حیران ہو سن آواز قدرت اسی مولا علی کو کہ روندے کیوں ہو تیرے آقا پہلے تو زیادہ رو سن تے فرمایا دیکھ میرے پاس بیٹھا مولا فرمایا سن میں کیویں نہ رواں اللہ دی عدالت وچ میں جے تو وڈا مظلوم کہیں ہو آئے ہو سامنے دیکھو میرا حسین بغیر کفن دے بھی آندے میں بسم اللہ کراں سامنے دیکھو میرا حسین بغیر کفن دے بھی آندے شیعہ سنیہ مظلوم کربلا سن دیر نال دیر دا بھائی جان زخم تلوار نال تلوار دا زخم جلے آفلو سن ایڈا روسی اکبر دا بابا جو لوگوں کو بھائی جان مولا علی دا رومن بھول ویسی پہلے محشر حیران ہو سن کیوں پہ روندے نواز قدرت اسی حسین کیوں روندے ہو جملہ او سمجھے سن جنہاں دی 4 سالاں دی دھیاں یا بھیڑی ہے کیوں پہ روندے ہو مولا فرمائے سن بابا روندا اے نہ جے میرا کفن کوئی نہیں میں بابے دا پتر ہاں تے میں دے نال وڈا مظلوم کہیں ہوں میرا پتر نہیں میری دھی بغیر کفن دے آندی پئی ہے میرا پتر نہیں میری دھی جناب سکینہ بغیر کفن دے آندی پئی چھیکری ٹائم ترائے گالیں کی تھی اور جناب سجاد نال یہ سنو تے اندر بعد ہی کو بہن سنو آو آقا سجاد جناب میں مر بنیا باب دے قاتلہ بولو میرا کفر نہ مانگے بسم اللہ کران دوچھی گال بسم اللہ کران سجاد جناب میں مر بنیا مہربانی کریں جی ہو جیاں پھریں وہ جیاں کفر گواہ میں جی میں غسل دیوا میں دیوا چھوڑے اتنی مہربانی کریں میری قبر شام جھکی جات بناویں باکر دا بابا دے جھکی جات قبر کیوں بنائے نہیں فرمایا تو جی قیدا چھٹ ویسے ماں کو نال لا کے تو وطن تے وال ویسے نہ کہے میری قبر دے اوتے جھاڑو دے وڑا لاون میں بسم اللہ کراں تیری قید چھٹ ویسی نہ کہے میں بسم اللہ کراں تیری قید چھٹ ویسی نکائیں میری قبر تے چھاڑو جیوانا لاؤن ہے نکائیں پانی دا چھڑکاو کرانا ہونا ہے جلے اللہ دی بارش آسی تھوڑی بارش دا پانی تا میری قبر تے آ کر اگلی گل نصیحت یہ کوئی گھر نہیں بزرگو جے کو موت نہ روایا ہوئے جلے کوئی بندہ دنیا چھوڑ کے ٹرٹا پیا ہوئے نا تے رشتہ دار جمع آوند بھائی جان کہیں رشتہ دار کو اکسی میری بھینی دی بارت کہیں کو آپ سے میں نے بھراواں دے پارا تا آخری بندے تک جڑا ذہن حاضر رکھے بیٹھے اگر بچے چھوٹے ہو انہیں تا بالاں دا ہاتھ نپ کے اور ساتھ ہاتھ رکھ کے آپ سے میرے بال چھوٹے نے نہ دے پارا تو ہے میرا توڑے ہوتے سوال ہے جڑا آخری ٹائم دی حسین دی سجاد کو رائیے کہیں دی پارا تی نتی ہے جا کوئی نہ اٹھی کڑیے ڈاڑی چمکے دی سجاد مہربانی کریں میری شہادت تو بعد میری ماں دی بارات ہوئی سجاد جنہاں دا میرے پین گیا لا پھر آ ٹر گئی میری ماں کو نیندر نہیں آدی دنیا تو ٹر گئی تھی حسین دی میں بسم اللہ کراں بس دنیا تو ٹر گئی نہیں پڑدا جو سجاد پانی کیویں منگے یہ کو جاتا ایڈا تھوڑا ملے بس جی تے بھائی جان جیندا رہی ہے سجاد دنیا دے اوتے بھیڑ دے حسل دے پانی کو یاد کر کے روندا حسل ملے پردے دے اندر دو بہن سنواواں میں بسم اللہ کراں زندان دے کونے چ کناں لگی ہے جیلم سنا نال او ایک شام دے غسال عورت جڑی اندر آئی ہے جناب سجاد دے کول آ کھڑو تے دیکھ کے کچھ میں عورتاں نو حسل دے ویندے راندیاں ایک میرے پاس لے جاؤں اگر تیری اجازت ہوئے تو میں تیری بہن کو غسل دوں شیا سنیا او سجاد دنا تو ہی میری بہن دی گواہ بنواں چیلم سنا نالا اور اتن دے رائیے میں ممبر دے کھڑا منٹ پن گزرین بھائی جان وت روندی ہوئی بھائی رائی سجاد دن روندی کیوں ہے دے قیدی دسائی دی ماں مر گئی ہے
واقعہ دا بابا دے موئی کوئی نہیں دی ماں جین دیئے کتنا ہے آج نو سامنے دھوپ دے اتے بیٹھئے عورت قریب لگی آئیے آج نسنا آتے خودی پیاری کوئی نہیں بی بی آج نہیں منو پتران تو ڈیر پیاری آج نس آتا علاج کیوں نہیں کرایا بی بی آج علاج لاندا کرین رائے جڑے بیمار ہوئے عورت دیئے میں کپڑا جائے میں کو بچی دے گلے دے اتے دا نظر آنے بی بی آج نروہ میری دید گلے جرسی آئی بل پرانا اٹھ آئی میرے نال ٹر دی آئی میں بسم اللہ کرا نروہ میری مسومہ بیمار کوئی نہیں شیعہ سنیو میری دی بسم اللہ کرا میں بسم اللہ کرا میں ترا نو کرا نروہ میری دی بیمار کوئی نہیں بیماراں دا علاج کریں دیں دے گلے چ رسی آئی میرے نال آئیے بل پلانے اٹھ دے اتے سفر کریں دی آئیے شیعہ کے اصول ملائے جیو جیاں پردہ آئی جناب سجاد کفن پاگل ہوتا ہے قیامت والے دی پوچھے جا جو بیر نو کفن کی ہو جیاں دتا وی شیعہ سنیا فقہ دا مسئلہ ہے جنا کوئی بندہ دنیا چھوڑ کے ٹر ونجے اون دی قبر جلدی بنائی ونجے میں منبر دے اتے کھڑوتا او بارہ سفر سنن والا اینی غریب تھی کہ ٹریے بھائی جان چوی گھنٹہ تو بعد جناب سجاد قبر ونج بنائی ہے چوی گھنٹے راہ دے دریے مدہ کوئی شامی آندا ہوئے میں منبر دے کھڑا جلے کوئی نہیں آیا رات بعد گئی ہے ہولے ہولے فرمائے الباقر ونج لان کرا بتا کوئی شامی تری پھوپی دا جنازہ چوان آندا ہوئے بتا لالو باقر شام دی گلیاں ٹردا ودا ہے میں منبر دے کھڑا سامنے بنی امیہ دی مسجد آئی جیندے وچ پنجی ہزار بندہ جمعہ پڑھدا آئی شیعہ دنیا ہر نمازی دا باقر آ کے دامن پکڑیندا آئی اے بے غیرت تھکے دے کے ہٹا چھڑیندے آئے نا باقر آ دے نو میری پھوپھی مر گئی ہے میرا بابا رات بیٹھ روندے اونے نال چواں والا کوئی نہیں میں بسم اللہ کرا میں نے آل بندہ وقت ساتھ نہیں دے ریا چھے کریم اللہ سیادہ معافی مانگے جڑے شام دے دوار بیٹھے ہو ذرا ہاتھ بلند کرو جڑے شام گئے ہو جڑے نیوے گئے مالا تنو لائے بنی آخا سی جو میری قبر بھائی جان جھکی کی جا بنا ہوئے پڑھے لکھے بندے بیٹھے آجی حسین دی دی جی قبر بھائی جان دو مقامات بنی ہوئی ہے سوال کرو جو دو مقامات کیوں بنی ہوئی ہے جناب سجاد شام دے باروں جھکی کی جا دے قبر بنائی ہے باقر دے بابے دی وطن آلو قید چھوٹ گئی سجاد ٹر گیا زمانہ گزرتا آیا صلاح الدین ایوبی دا زمانہ اکالے میرے جندہ نام سیہ شرف دین شیہ دنیا ہو جنیا چھین دین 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 ستی ہوئی آئی خواب جو سین دین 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 زیارت ہوئی اولے اولے فرمائے پیو نوار آگا میں رلی سیہ دادیا بی بی آدھے خواب نوار آگا تو سیہ دین میرے آلے میرے میرے بابا دین گلے میرے حسین